ایمان والے نے جدوں دعوت دین اتے پیغام سنایا اوپن ہو گیا بھی یہ بھی بندہ ایمان والا. فرعون آندا ہے اینوں بھی مار دیو قتل کر دیو تے نال موسیٰ علیہ السلام نو بھی قتل کر دیو. تے ادوں اس مومن بندے نے پتہ کی کیا میریاں گلاں تانوں بعد اندر یاد آن گیاں تے جڑی اج میں تانوں دعوت و تبلیغ جو تانوں توحید سنا رہے ہیں تے جدوں نہ قتل دی دھمکی دیتی ایمان والا آندا وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ میں اپنے سارے معاملات اللہ دے سپرد کرنا. میں اپنے آپنوں اللہ دے سپرد کرنا. خدا دی قسم قرآن آندا ہے رب نے اینوں بھی بچا لیا حضرت موسیٰ نبی نو بھی بچا لیا تے جڑے قتل دیاں دھمکیاں دے رہے نے اللہ پاک نے دردناک عذاب دے کے جہنم دا بالن بنا دیتا. میں پوری آیت نہیں پڑھی صرف ایک ٹکڑا پڑھے چونکہ میں گل ایسے والے نال کرنی وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ. قرآن و حدیث دی کیا تعلیمات ہیں نت جلسے پروگرام نت ہوندے نے. حضرات میری طرف ویکھنا غور نال توجہ نال دل جمی نال بہو. محترم قاری صاحب آندے نے منہج بیان کریا جے قرآن نال بڑا منہج ہور کی ہو سکتا ہے. قرآن بھی منہج ہے ساڈا تے نبی پاک دی حدیث اے ساڈی جماعت دا منہج ہے. بس قرآن و حدیث دا پرچار کر رہے ہیں. اللہ کرے اسی قرآن و حدیث تے عمل کرنے والے بن جائے. نبی پاک نے کی فرمایا سی دو چیزاں میں تواڈے اندر جوڑے جا رہے ہیں حضرات. ایک تو قرآن تے دوجی نبی پاک دی حدیث. ایک جگہ تے آندا ہے فرمایا کتاب اللہ تو مراد قرآن بھی ہے نبی پاک دی حدیث بھی ہے. کیوں؟ قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی. فرمایا بس اینو مضبوطی نال پکڑ لو کدے بھی تسی گمراہ ہو سکدے. بس اے ساڈا منہج ہے اے ساڈی دعوت ہے اے ساڈا پیغام ہے. اللہ پاک نے اس بندے نو بچایا جن نے کہا میں اپنے آپ نو اللہ دے سپرد کرنا. یہ عقیدہ توحید ہے. اللہ پاک دی ذات تے کامل ایمان ہے. توکل تے بھروسہ ہے. جیندہ اللہ پاک دی ذات تے کامل ایمان ہوئے توکل بھروسہ رب تے ہوئے تے اپنے معاملات رب دے سپرد کر دے رب پھر انہوں کدی بھی ضائع ہون دیندہ نہیں. ادھر میری طرف دیکھو اے جڑے بابے بیٹھے ہیں نا بزرگ مسجد صدر صاحب تے قاری عبدالرزاق صاحب انہوں نے پوچھیا جے ایک وقت ہوندا سی تے جدوں یار سجن ملدے نا اچھا یار اللہ دے سپرد. جدوں الوداع ہونا کی کہنا ہے اللہ دے سپرد. رب راکھا ہیں جی چلو اللہ دی تینوں امان ہوئے اللہ تیری حفاظت کرے. گھروں مل کے جانا اماں نے کہنا اچھا اللہ راکھا ہیں جی رب راکھا اللہ تیری حفاظت کرے. اچھا اللہ دے سپرد انج کہندے سن. ہن اچھا پھر بائے بائے ٹائے ٹائے آج جدوں دی بائے بائے ٹائے ٹائے آ گئی ہے مصیبتاں نویاں کھڑیاں ہو گئیاں نے. جدوں اسی ایک دوجے نو اللہ دے سپرد ہی نہیں کرنا حضرات اے جملے محبت نال کہنے ہی نہیں تے پھر بندہ اللہ دے سپرد کیویں ہوئے گا. یہ پنجابی چ میں ترجمہ کیتا ہے اللہ دے سپرد وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ. ان دا معنی یہی بنتا ہے انہیں کہا میں اپنے آپ نو اللہ دے سپرد کرنا. ادھر میری طرف دیکھیا جی حضرت عبداللہ بن عمر فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں کسے پرانو ملاقات کر کے الوداع کر دے ایک طریقہ نبی پاک نے سکھلایا. لو جی امیر صاحب آگے نماز امیر محترم قائد ضلع بطل حریت قاری سیف اللہ عابد صاحب حافظ اللہ تعالی امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع خانے وال میری اور تہاڈی جند جان ماشاءاللہ تشریف لے آئے نے. اللہ کرے امیر صاحب نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے تا دیر انہاں دا سایہ شفقت ساڈے تے قائم دائم رکھے. اچھی آمین کو آمین. بڑی محبت کر دے نے بالخصوص نوجوان خطباء نال اللہ پاک انہاں دی محبت نجات دا ذریعہ بنائے. آمین کو آمین. میں گزارش کر رہے ہیں
حضرت عبداللہ بن عمر فرماندے نے نبی پاک جدو کسی بھرا نو ملاقات کر کے الوداع کرنا ہوندا ہے نا، حضور دی تعلیمات کی یہ غور کرنا، استودع اللہ دینک و امانتک و خواتیم عملک، اے نبی پاک دعا پڑھ کے الوداع کر دے، میں تینوں تیری امانت نو، تیرے اختتام دے عمل نو اللہ دے سپرد کرنا، استودع اللہ دینک، اللہ دے تیرے دین نو اللہ دے سپرد کرنا، اے نبی پاک دی سنت حضرات، اللہ دے سپرد کرنا یہ نبی پاک دی تعلیمات ہے۔ سانو بھی چاہیے اپنے معاملات اللہ دے سپرد کریے، گھرانو اللہ دے سپرد، کاروبار اللہ دے سپرد، جدو یار سجن ملاقات کر کے اپنے پیارے رشتہ دار عزیز و کارب الوداع ہنتے نبی پاک دی سنت با مطابق اللہ دے سپرد کرو۔ ہن اسیاں نے اچھا بائے ٹائے اللہ حافظ ہن مشکل ہو گیا ہے، تے جدوں دا اللہ حافظ رب دیاں رکھاں تے اللہ خیر کرے تے رب دے سپرد اے الفاظ پیشان چلے گئے نے، ادوں دیاں مصیبتاں تے پریشانیاں ساڈے تے بہتیاں آ گئیاں۔ ان دی وجہ ویکھیا اج گل سنو، نبی پاک فرماندے نے آپ دی آمد تو پہلا مکے دے جڑے کافر سن جدوں سفر طے کر دے تے کتے جنگل بیابان آ جاندا، توجہ ہے، جنگل دے اندر انہاں ہن رات گزارنی ہے، قافلے وچوں ایک بندہ اٹھ کے کھڑا ہو کے کہہ دیندا، او جنگل دے جنوں، او شیطانوں، او جنات، میں سب تو جڑا جنگل دا بڑا جن ہے، جناں دا سردار ہے، میں ان دی سپردگی اور ضمانت اندر آنا وا، اے قافلہ ان دی ضمانت اندر آج رات اسی ایتھے گزارنی ہے۔ تے پنجابی جانتے ہیں جن ہور چوڑے ہو جاتے، سورہ جن دے اندر اس بات دا تذکرہ ہے، ہاں فزادوہم رہقا، سورہ جن دے اندر او جن نے گلاں سن کے ہور شرارتاں بہتیاں کرن لگ پے، گل سمجھ آ رہی؟ پھر نبی پاک تشریف لے آئے، آپ نے تعلیمات دیتی ہے کہ معاملات اللہ دے سپرد کرو، جنات دے سپرد اللہ پاک دی ذات تے کامل یقین اعتماد بھروسہ ہونا چاہیے۔ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ، اپنے معاملات نو کہندے سپرد کرنا ہے، اللہ پاک دے سپرد کرنا ہے۔